محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم إني أسألك علما نافعا ورزقا واسعا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تبارك وتعالى يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. وقال النبي صلى الله عليه وسلم كن في الدنيا كأنك غريب أو عابر سبيل. چھڈ دے غافلا ایک کڑیاں کہانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں. چھڈ دے غافلا ایک کڑیاں کہانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں. ایک دن رلن گیاں تیریاں جوانیاں. کوٹھڑی ہنیری وچ کلی تیری ذات ہو سی روسیں کرلا سے یارا کوئی نہ اوتھے ساتھی ہو سی. اوتھے یاد کریں پھر جو موجاں من مانیاں. ایک دن رلن گیاں تیریاں جوانیاں. پروردگار وچ ویکھیا کی قصور وہ کیڑی گلوں رب کولوں سر تیرا دورے. پروردگار وچ ویکھیا کی قصور وہ کیڑی گلوں رب کولوں سر تیرا دورے. وہ جس رب بخشیاں تینوں اے سہنیاں زندگانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں. ہاتھ پیر تیرے تیتھوں بیزار ہو سن ہڈیاں کٹے سن نالے جوڑ بیکار ہو سن. اوے وڈ وڈ کیڑیاں نے اوے وڈ وڈ کیڑیاں نے تیریاں بوٹیاں نے کھانیاں. ایک دن رلن گیاں تیریاں جوانیاں.
تیرے نالو چنگے چنگے اوے ٹر گئے جہان تو، تیرے نالو چنگے چنگے ٹر گئے جہان تو، اوے او بھی ہاتھ دھو گئے نہیں اس سونی جئی جان تو، پیا ویکھ جا کے اوے پیا ویکھ جا کے ایک قبراں نشانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں چھڈ دے اوے غافلا اے کڑیاں کہانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں۔ حمد و ثنا تعریفات و تسبیحات سب اللہ حکم الحاکمین اللہ رب رحمان دی ذات واسطے خاص ہے کہ جس اللہ حکم الحاکمین نے سن خطبہ جمعۃ المبارک اندر آنے دا موقع نصیب فرمایا۔ دعا ہے رب العالمین ساڈا چل کر کے آنا بیٹھنا سننا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ دوستو بھائیو عزیز ساتھیو، جس ایت مبارکہ نو میں اس وقت تساں احباب دے سامنے تلاوت فرمایا ہے، اس ایت مبارکہ دے اندر اللہ رب العالمین نے لوگاں نو اس ایت اندر ڈرایا ہے۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، فرمایا ایمان والےو اللہ دے کولوں ڈر جاؤ اور غور و فکر کرو اپنے کل واسطے کہ تسی کل واسطے کی کچھ کمایا ہے۔ دنیا دی زندگی تو بعد ایک ایسی زندگی آئے گی اور ایسا وقت شروع ہو جائے گا کہ دنیا دا جیڑا اے دنیا داری ہے اے دے اتے پردہ پہ جائے گا اور آخرت دی زندگی بندے دے سامنے آ جائے گی۔ جدو ہی بندہ مردہ ہے مرن تو فوراً بعد دنیا او دے کولو چھپ جاندی ہے اور آخرت او دے سامنے روشن ہو جاندی ہے۔ اور آپ علیہ السلام نے فرمایا کہ لوگو اس آخرت واسطے تیاری کرو جتھے کوئی کسی دا نہیں بنے گا، حتیٰ کہ بیٹا باپ ایک دوسرے دے کولو دوڑ رہے ہون گے، ماں بیٹی دے کولو بیٹی ماں دے کولو، رشتہ دار رشتہ داراں دے کولو، اپنے اپنے دے کولو بیگانے بیگانیاں دے کولو۔ فرمایا اس دن واسطے تیاری کرو کہ اتے تہاڈا ہمدرد غم خار اس مقام تے کون ہوئے گا۔ اور آپ علیہ السلام نے فرمایا کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل، فرمایا لوگو اے دنیا دے اندر اس طرح ہو جاؤ جس طرح ایک بندہ غریب ہوندہ ہے، ایک بندہ مسافر ہوندہ ہے۔ وہ مسافر اپنا سفر کرتا ہے، سفر دے دوران وہ سٹاپ کرے گا پھر سفر کرے گا پھر سٹاپ کرے گا پھر سفر کرے گا۔ وہ اپنے سفر دے دوران کوئی اس طرح دا ساز و سامان اکٹھا نہیں کرتا۔ انہوں پتہ ہے میں سفر کرنا ہے، سفر دے دوران میں ایک کوٹھی محل بنگلے یا جائیداداں خرید لاواں تے میری بے وقوفی ہے۔ آخرت دا دنیا دا بھی یہی سفر ہے۔ ایسے طرح کردیاں بندہ بچپن اندر پھر جوانی اندر پھر بڑھاپے اندر پھر ایسے طرح کردہ بندہ قبر دی گود اندر چلا جاندہ۔ اے تے زندگی ہے۔ بندے نے سفر کرنا ہوئے نا تے وہ اپنے سفر دا ساز و سامان اکٹھا کرے گا، اپنے سفر نو مزین بنائے گا۔ اتنے سوٹ دا انتظام ہے، اتنے جناب جوتے دا انتظام ہے، اتنے گاڑی دا انتظام ہے، اتنے جناب سواری دا انتظام ہے۔ کیوں سفر کرنا ہے، سفر اندر کوئی اس طرح دی مشکل پیش نہ آ جائے، یہ سفر دی تیاری کردا ہے۔ لیکن اسی دنیا اندر آئے ہاں سارے دے سارے مسافر ہاں۔ مت کوئی سمجھے مینوں 100 سالہ زندگی مل جائے گی میں بڑی زندگی گزار لواں گا، نہیں، یہ معمولی جی زندگی ہے۔ انہوں گزار کر کے قبر دی گود اندر چلے جانا ہے، پھر قبر اندر بھی ہمیشہ ہمیش نہیں رہنا۔ ایک وقت آئے گا قبراں دے اندر بھی کھڑا کر لیا جائے گا، اتھو بھی جگا لیا جائے گا، پھر لیا کر کے میدان محشر اندر کھڑا کر دیتا جائے گا۔ ہوتے حساب و کتاب ہون تو بعد پھر 2 مقامات ہون گے، یا بدلے اندر جنت ملے گی یا بدلے اندر جہنم ہے۔ اے 2 مقامات ہون گے۔ تو اس واسطے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو
اس مقام واسطے تیاری کرو جس مقام نو اللہ نے بڑا مزین کر کے بنایا، بڑا خوبصورت کر کے بنایا، بڑا حسین و جمیل کر کے بنایا، اس مقام واسطے دنیا دے اندر تیاری کرو۔ مریے مرن تو بعد اللہ رب العالمین جنت دی شکل اندر اللہ بدلے اندر اے جنت عطا فرما دے۔ یہ تیاری کرو دنیا دے اندر رہ کر کے بندہ اپنی زندگی نو گزارے ہے، اگر اس زندگی اندر اللہ دا ڈر لے آندا، اس زندگی اندر اللہ دا ڈر لے کر گیا ہے نا، جس طرح اللہ رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ رب العالمین نے فرمایا ایمان والیو، ایمان دا دعویٰ کرنے والیو، مسلمانو، اللہ دے گولو حقیقی معنیاں دے اندر ڈر جاؤ، حق تقاتہ، جس طرح اللہ رب العالمین دے گولو ڈرنے دا حق ہے، حق حقیقی معنی دے اندر اللہ رب العالمین دے گولو ڈر جاؤ، ولا تموتن، اور اس حال اندر نہ مرو تسی اللہ رب العالمین دیاں نافرمانیاں کیتیاں ہون، اللہ رب العالمین نو ناراض کیتا ہوئے، اس حال اندر موت آ جائے، پھر اللہ نو جا کر کے کی جواب دینا ہوئے گا؟ اگر اس حال اندر موت آ گئی، ادھر بندے نے گناہ کیتا ہے، اس حال اندر اس بندے دی موت آ گئی ہے، یہ اللہ رب العالمین جا کر کے کی جواب دے گا؟ اللہ نافرمانی اندر نہیں مرنا، اللہ مرنا کس حال اندر ہے؟ اللہ فرماندے نے وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ، فرمایا مرنا ہے اللہ رب العالمین دا فرما بردار ہو کر کے، اللہ دے نال اپنا رابطہ اپنا ناتا جوڑ کر کے اللہ دے نال پھر مرنا ہے، پھر مرن دا فائدہ ہے، پھر مرن تو بعد تینوں دشواری نہیں ہوئے گی، پھر مرن تو بعد پچھتاوا نہیں ہوئے گا۔ اس دنیا دے اندر وہ دنیا جہان دے لوگوں جنہاں نے اپنی دنیا دے اندر رو رو کر کے اپنی دنیا دی زندگی دے اندر اللہ نو منایا ہے، اللہ دی قسم قبر دے اندر انہاں لوگ بڑی عیش و عشرت دی زندگی بسر کرن گے، جنہاں نے دنیا دے اندر اپنیاں نینداں تھوڑیاں کر لیاں، زیادہ اللہ دے سامنے رون والے، جنہاں نے دنیا دی زندگی اندر زیادہ رویا تے ہنسے تھوڑے، زیادہ جاگیا تے جناب ستے تھوڑے، ایک قبر اندر آرام دی زندگی دے نال سون گے، اللہ قبر دیاں آسانیاں عطا فرما دین گے، اللہ قبر دے سونے عطا فرما دین گے، تے جنہاں نے دنیا دی زندگی دے اندر ایویں سو سو کر کے اپنے وقت نو گزاریا، صبح دے وقت نو بھی سو کر کے گزاریا، زور دے وقت نو ایویں کم کاج اندر گزاریا، اثر دے وقت نو بھی ایویں کم کاج اندر گزاریا، ادھر مغرب دی نماز دا ٹائم ہویا، ایسے طرح کھانے پینے اندر کوئی نماز دا فکر نہیں ہے، اللہ نو منان دا کوئی فکر نہیں ہے، پھر عشاء دا وقت ہو جاندا ہے، عشاء دا وقت بھی ایسے طرح برباد کیتا، پنجے نمازیں اسی طرح برباد کر چھڑیاں۔ اے دنیا دی زندگی اندر اوے عیشاں کرن والے، دنیا دی زندگی اندر مزے دے سون والے، دنیا دی زندگی اندر سکون کرن والے، کدے سوچیا جے کتے قبر اندر جاگنا نہ پہ جائے، کدے سوچیا جے کتے پوری ہمیشہ ہمیش زندگی اندر کدے جناب جہنم دے اندر سڑنا نہ پہ جائے، کدے قبر اندر جاگنا نہ پہ جائے۔ اس واسطے کہنا دے لوگوں اللہ رب العالمین مناؤ جتنا ہو سکتا ہے، اللہ رب العالمین دے سامنے رویا کر جتنا ہو سکتا ہے، اللہ رب العالمین منایا کر، تے جے قبر اندر جاگنا پہ گیا، قبر دو قیامت تلک قبر دے اندر رہنا ہے، قبر دے اندر جاگنا پہ گیا، قبر دے بچھوؤں دے سامنے کرنے پہ گئے، قبر دے عذاباں دے سامنے کرنے پہ گئے، پھر رب العالمین کی منہ دکھاواں گے، بندہ روئے گا ہائے میں دنیا دی زندگی اندر میں بڑا ستا رہا، بڑے آرام کیتے، بڑی پرسکون زندگی گزاری ہے، لیکن اے دی زندگی نے اینو قبر اندر جگا کر کے رکھیا، کتے جناب عذاب سونی نہیں دیندے، کتے اس قبر دے بچھو سون نہیں دیندے، کتے قبر دے سانپ سون نہیں دیندے، کتے قبر دے عذاب اس نو سون نہیں دیندے، کدے دی قبر اندر جہنم والوں کھڑکی کھول دیتی جائے گی، اے دی قبر دے اندر اینو جناب جہنمی لباس پہنایا جائے گا،
اینو جناب جہنم والو کھڑکی کھول دیتی جائے گی. اللہ رب العالمین اے بندے نو عذاب دین گے. اس واسطے کہنا دے لوگو قبر نو یاد رکھیا کرو. دنیا دی زندگی گزارو لیکن قبر دے عذاب جہنم دے عذاب اللہ رب العالمین ہے جڑے لوگاں واسطے تیار کیتے رہے. اس واسطے قبر دے بھی بڑے سخت عذاب نے. وہ کہندی قبر غافل آوے دنیا گھڑی دی گھڑی ایویں ضائع عمر نہ کری اوئے موت سر تے کھڑی. کہندی قبر غافل آوے دنیا گھڑی دی گھڑی ضائع عمر نہ کری اوئے موت سر تے کھڑی. ایک دن آوے گا او ویلا ہووے گا تیرا میرا میلا. ایک دن آوے گا او ویلا ہووے گا تیرا میرا میلا. تو بھی میرے وچ آنا او ویلا یاد تو کری. کہندی قبر غافل آوے دنیا گھڑی دی گھڑی. ایک دن ہونی اے اخیر بن کے آویں گا فقیر. وہ ایک دن ہونی اے اخیر بن کے آویں گا فقیر. چھڑ کے دنیا دی جگیر بان موت نے پھڑی. کہندی قبر غافل آوے دنیا گھڑی دی گھڑی. آ بیٹھے تینوں میں سمجھاواں میریاں سخت نے سزاواں. قبر کہہ رہی ہے بندے نو آ بیٹھے تینوں میں سمجھاواں میریاں سخت نے سزاواں. 70 قدم چھڑ کے میں آواں ہڈی چھڈا نہ زری. کہندی قبر غافل آوے دنیا گھڑی دی گھڑی. اوے نام مومن صدا میں رشوتاں رج رج کھاویں. اوے نام مومن صدا میں رشوتاں اوے رج رج کھاویں. امت نبی دی اکھواں میں شرم ہوئے آوے ناظری. کہندی قبر غافل آوے دنیا گھڑی دی گھڑی ایویں ضائع عمر نہ کری ہوئے موت سر تے کھڑی. بندے نو قبر آوازاں دے رہی ہے اوے دنیا دی زندگی اندر سنبھل سنبھل کر کے چلی. دنیا دی زندگی اے دنیا ایک دھوکے دا سامان ہے. اے دنیا دا سامان سازو سامان ہے. یہ دھوکے دا سامان ہے. اللہ رب العالمین نے فرمایا من کانا یرید الحیات الدنیا وزینتها نوفی الیہم اعمالہم فیہا وہم فیہا لا یبخسون. اللہ فرماندے نے کہنا دے لوگو جیڑا بندہ چاہندا ہے دنیا دی زندگی چاہندا ہے اسی انہوں دنیا دی زندگی دے دینے آ وزینتها اور دی زینت زیب و زینت اسی انہوں دنیا دے اندر دے دینے آ نوفی الیہم آمالہم. اے دا سارے دا سارا بدلہ اسی دنیا اندر اس بندے نو دے دینے آ. لوگ آندے نے لے یار یہ بندہ رب دا بھی بڑا نافرمان ہے لیکن یہ کول دنیا بڑی ہے, یہ کول مال و دولت بڑا ہے, یہ کول دنیا دا سرمایہ بڑا ہے. لوگ آندے نے کافراں کول بہت زیادہ ہے, مشرکاں کول بہت زیادہ ہے. اللہ فرماندے نے جیڑا بندہ دنیا دے اندر چاہندا ہے اونوں دنیا مل جائے, دنیا دا سازو سامان مل جائے. اللہ فرماندے نے نوفی الیہم اسی انہوں جناب دنیا دے اندر سارا کچھ عطا کر دینے آ. لیکن جدوں آخرت دا ویلا ہوئے گا آخرت دے دین اللہ رب العالمین دی عدالت دے اندر آئے گا, میدان معاشر دے اندر آئے گا. لا خلاق لہو اللہ فرماندے نے آخرت دے اندر اس بندے دا کوئی حصہ نہیں ہوئے گا, اس بندے نو صفر مل جائے گی, اس بندے نو زیرو برابر اعمال اندروں ملے گا. کیوں انہوں نے دنیا دے اندر سب کچھ مل گیا. یہی لوگ نے فرمایا اولئک الذین لیس لہم فی الآخرۃ الا النار. ایسے لوگ
نے جنہاں دا آخرت دے اندر کوئی حصہ نہیں، لہم فی الاخرہ الا النار، اللہ فرماندے نے جہنم دی اگ دے علاوہ انہاں دا کوئی حصہ نہیں ہوئے گا۔ اس واسطے کہنا دے لوگو اس دنیا دی زندگی دے اندر خوب اللہ رب العالمین نو مناؤ، اللہ رب العالمین دے سامنے رو رو کر کے زندگی نو گزار، اللہ رب العالمین دے سامنے رو رو کر کے دنیا دی زندگی گزار لے۔ اس دنیا دے اندر ہمیشہ ہمیش نہیں رہنا، اس دنیا دی زندگی کے دھوکے دا سامان، اے دنیا دا ایک فراڈ دھوکا سامان، اس دنیا دی زندگی دے اندر دیکھیا نہیں ہوئے گا گھر دے اندروں افراد مر جائے، مرن والا منجی دے اتے پہ آئے، اے دے جناب سانو دس اے رہے آئے، اگر اسی سوچیے غور و فکر کریے اے دے جسم دے نال جڑے کپڑے سن او بھی لہا لینے او بھی اتار لینے، اے سبق دے کے جا رہے آئے۔ اوے دنیا جہان دے لوگو جنی مرضی زندگی گزار لے آجے، جننے مرضی دنیا دے دن گزار لے آجے، جننے مرضی سال گزار لے آجے، اے میں تواڈے سامنے بیاں نہ میں دنیا دا جناب ساز و سامان لے کر کے جا رہا، نہ دنیا دا میں دولتاں لے کر کے جا رہا، میرے نال تے ایک جیب بھی نہیں ہے، اوہ جنہ دی خاطر میں دھوکے فراڈ کردا رہا، جنہ دی خاطر میں جناب دھوکے کردا رہا، فراڈ کردا رہا، اج سارا کچھ چھوڑ کر کے چلے ہاں، اکیلا چلے ہاں، لوگ جناب اینو لے کر کے پھٹے تے لے آن گے، انو غسل دین گے، انو غسل دیتا جا رہا ہے، یہ دے کپڑے پھاڑ دیتے جا رہے ہیں، یہ دے کپڑے نو لہایا جا رہا ہے، یہ دے اندر انی جرت نہیں ہے، اوے خبردار میرے کپڑے نہیں اتارنے، مینو اس جگہ تے نہیں لٹانا، اوے جس پھٹے نو دیکھ کر کے اج ڈر لگدا ہے، میت دے پھٹے نو دیکھ کر کے ڈر لگدا ہے، اس پھٹے ہوتے کون پے گا، ایک وقت آئے گا اے سارے لوگ مل کر کے سانو اس پھٹے اندر لے کر کے آن گے، جس کفن دیاں بنداں دے کولوں ڈر لگدا ہے، اتے جناب اسی مردے نو کفن اندر رکھ کر کے انو گیرا لگا دینے بن دینے 3 گیرا لگا دینے، پھر انو قبر جناب 4 پائی دے ہوتے رکھ کر کے اٹھانے، بڑا ڈر لگدا ہے، دل خوف زدہ ہے، ایک وقت آئے گا ایسے طرح لوگ سانو 4 پائی دے ہوتے رکھ دین گے، 4 پائی دے ہوتے رکھ دیتا جائے گا، ایویں رکھ کر کے لوگ قبرستان والے ٹر پہن گے، ادھر اعلان ہو جائے گا فلاں بن فلاں اج اللہ نو پیارا ہو چکیا، اج دنیا دے اندروں رحلت فرما گیا ہے، اج دنیا دے اندروں چلا گیا ہے، اے ہون آندا ہے اوے دنیا والے ہو کتے رب دیاں نافرمانیاں نہ کرے اجے، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو دی روح نو قبض کیتا جاندا ہے پھر جناب اے یا نیک ہے تے دا لباس جے دے اندر روح نو رکھیا جاندا ہے او جنتی لباس لے آیا جاندا ہے، اگر اے بندہ جہنمی ہے اے گناہگار ہے تے پھر اے دا لباس جہنم والوں لے آیا جاندا ہے، مرن تو بعد فوراً ہی فیصلہ ہو جائے گا وہ جہنم نو جائے گا یا جنت نو جائے گا، اے جہنم جان اندر جان والا ہے یا جنت اندر جان والا ہے، اے تے فیصلے مرن تو بعد ہی ہو جان گے، پھر بندہ کہے گا ہائے کاش میں دنیا دی زندگی دے اندر اللہ رب العالمین نو منا لیندا، میں اللہ رب العالمین دے سامنے رو رو کر کے زندگی گزاردا، لیکن کہنا دے لوگو او وقت ہی ایسا ہوئے گا، او ٹائم ہی ایسا ہوئے گا جدو کسی بندے نو ایک ذرہ برابر نہیں مول دیتی جائے گی، اوے وڈے وڈے راجیانو موت نے نہ چھوڑیا جی دے ہوتے دل آیا اوہ پھل توڑیا، اوے وڈے وڈے راجیانو موت نے نہ چھوڑیا جی دے ہوتے دل آیا اوہ پھل توڑیا، ہرے بھرے باغ بھی کئی ہو گئے ویران ہوئے، بندیاں جہان ہوتے کری نہ گمان ہوئے، ٹہنیاں دے دیس صدا پھلن یو آمنا ہسدیاں میں فلانے تینوں بھول جامنا، ٹہنیاں دے دیس صدا پھلن یو آمنا ہسدیاں میں فلانے تینوں بھول جامنا، بس یاد رہے تیری ایک ڈھیری دا نشان ہوئے، بندیا جہان اتے کری نہ گمان ہوئے، دنیا دی منڈی وچ سودا
اے وپار دا گھاٹا کھاوے او جیڑا اے رب نو وساردا ہن سوچ لمی اپنا نفع نقصان ہوئے بندیا جہان اتے کری نہ گمان ہوئے اجڑیاں حویلیاں تے سنجیاں نگلیاں اوے اجڑیاں حویلیاں تے سنجیاں نگلیاں مالکان جدوں دیاں قبران ملیاں تو بھی اتھے ہونا ایک دن مہمان ہوئے بندیا جہان اتے کری نہ گمان ہوئے لوگ سوچ دینا بڑے سال ہو گئے بابا مر گیا نوجوان مر گیا بڑے سال ہو گئے یارو دا چہرہ نظری نہیں آ رہا انہوں دیکھیں بڑے سال ہو گئے ایسے طرح کے دن آئے گا سانو بھی لوگ یاد کر کر کے رون گے ایسے طرح سانو یاد کریا کرن گے اسی بھی دنیا دے اندر چلے جان آئے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو بندہ مر جاندا ہے اے جناب جیرا قبر دے اندر چلا گیا اے خواہش کردا ہے اللہ دنیا دی زندگی اللہ ایک مرتبہ دے دے میں دنیا دے اندر چلا جاواں اللہ میں لوگاں نوں لڑ لڑ کر کے کما میں منتا تے ترلے کر کر کے کما کہنا دے لوگو اللہ نو ناراض نہ کریا جے اللہ دیاں نافرمانیاں نہ کریا جے اے نمازاں تو بے رخی نہ کریا جے اللہ دی یاد تو دل نہ چرایا جے ادھر جناب سوچیا کر جدو بندہ بچپن دے اندر ہوندا ہے بچہ جوانی نو چڑھیا اس تو بعد بڑھاپے نو چڑھیا اے تیرا بڑھاپا دس رہا ہے موت بالکل قریب ہے اے تیرے سفید وال دس رہے نے موت تیری بالکل قریب ہے لوگ آندے نے لو جی سیانا ہو گیا ہے بزرگ ہو گیا ہے فیصلے صحیح طریقے دے نال کرے گا دنیا دے فیصلے صحیح طریقے دے نال کرے گا لیکن کملیا اے والی میں سفید نہیں ہوندے اے موت دا پیغام لے کر کے آ رہے نے کہہ رہے نے اوے سفید والا والیا بڑی عمر گزار لئیے ہن توبہ کر لے اللہ نو منا لے اللہ دے سامنے ذکر و ذکر کریا کر اللہ دے سامنے رون والا بن جا ایتھے جناب سارے ذمہ دار میں ذمہ دارے دے حوالے دے نال ایک مثال دیاں گا ادھر جناب ہن اسی کنک گڈیے کنک دی گندم دی جناب کاشت کرنے آ جدو گندم بونے آ نا اے دا سب تو پہلے زمین نو اچھے طریقے دے نال صفائی کرنے آ ہل چلانے آ پھر انہوں گوں دے اندر گندم نو سڑنے آ پھر ایستا ایستا بندہ نو پانی لگاندا ہے ایستا ایستا جدوں فصل جناب اگ آندی ہے نکلن لگ دی ہے زمین تو باہر نکلی ہے تے مالک بڑا خوش ہوندا ہے او میری فصل نکل آئی ہے بڑی سونی فصل ہے انہوں دیکھ کر کے خوش ہوندا ہے انہوں دیکھ کر کے بڑا خوش ہوندا ہے ایسے طرح بچہ پیدا ہوندا ہے جدوں جناب سب تو پہلے کچھ بھی نہیں سی پھر ایک نطفے دے اندروں یہ بچہ پیدا ہویا بچہ پیدا ہون تو بعد جدوں دنیا دے اندر آیا دنیا دے اندر چھوٹا جہا بچہ ہے والدین بڑا پیار کر دینے بڑا لاڈ کر دینے بڑی دی سنبھال کر دینے بڑی پرورش ہو رہی ہے بڑی سنبھال ہو رہی ہے ایسے طرح یہ بھی جوانی نو چڑھدا جیسے طرح وہ گندم اپنی جوانی نو جا رہی ہے پکن دے مراحل دے اندر جا رہی ہے ادھر گندم پک کر کے تیار ہو گئی ہے پھر روٹا دوسرا روٹا ویٹر ہے کہ ریپر لے آئے گا او دی کٹائی کرے گا انہوں پھر جناب بن کر کے او دیاں گٹھڑیاں بنائے گا اے تینوں دس رہی ہے گندم تینوں دس رہی ہے اوے دنیا جہان دے لوگو جنی مرضی زندگی گزار لیا جے میں بیج تو ہو کر کے اے ایک پودا بنیا پودا بنن تو بعد میں ہن بننی جا رہی ہوں میرا آخری مقام تھریشر ہے جدو تھریشر دے اندر گندم چلی جائے گی پھر توڑی ایک سائڈ تے دانا ایک سائڈ تے اللہ سمجھانا ہی چاہتے ہیں دنیا بھالے ہو جدو بندہ مر جاندہ ہے اے دی تھریشر قبر دی شکل اندر اے قبر دے اندر گیا قبر والی تھریشر دے اندر گیا اتھے جناب اے دیاں برائیاں ایک سائڈ تے اے دے ثواب ایک سائڈ تے اگر اے بندہ چنگا ہوئے گا اے دے عمال نامیاں نو دیکھا جائے گا اے دنیا اندر ذمہ دار دانا زیادہ ہوئے تے بڑا خوش ہوندہ ہے بڑا خوش ہوئے گا دانا زیادہ ہے تے جے اگر توڑی زیادہ ہو گئی دانا تھوڑا ہے پھر گھبرا جائے گا پریشان ہوئے گا میں انہیں خرچے کیتے لیکن دانا پھر بھی تھوڑا نکلے توڑی زیادہ نکلی ہے ایسے طرح جدو بندہ قبر اندر جائے گا اگر یہ نام عمال اندر عمال تھوڑے ہون گے یہ گناہ زیادہ ہون گے اللہ رب العالمین ناراض ہو جان گے
अल्लाह भी नाराज हो जाएंगे। ओए जिमीदार नाराज हो रहा है, दाने थोड़े निकलन दे, अल्लाह नाराज हो रहे ने, ये नाम अमाल अंदर ये अमाल थोड़े ने, ये अमाल अंदर ये नेकियां थोड़ियां। फिर कहना दे लोगो, फिर कबर अंदर अजाबां दे अंदर मुबतला होना पेगा। कबर के अजाबां दे अंदर बंदे नूं कबर के अजाब भुगतने पैणगे। इस वास्ते कहना दे लोगो, जेड़ा बंदा कल क़यामत दा दिन होएगा, जदों जन्नती जहन्नमियां दे फैसले हो जाएंगे, जन्नती जन्नत अंदर चले जाएंगे, जहन्नमी जहन्नम के अंदर चले जाएंगे। उत्थे जन्नती अपने नूं देखणगे, कोई कहेगा मेरा बाप नजर नहीं आ रहा, कोई कहेगा मेरा बेटा नजर नहीं आ रहा, कोई कहेगा मेरी माँ नजर नहीं आ रही, कोई कहेगा मेरा फलां रिश्तेदार मैनू नजर नहीं आ रहा, कोई कहेगा फलां इलाके दा चौधरी MP MNA नजर नहीं आ रहे। ये फिर अल्लाह रब्बुल आलमीन दी अदालत दे अंदर सवाल करनगे, फी जन्नती यतसालून, ए जन्नती शहजादे बेहश्तां दे अंदर रहन वाले ए जन्नती शहजादे अल्लाह दी बारगाह अंदर अर्ज़ा करेंगे, अल्लाह सोहणिया साडे अजीज़ो कारब नजर नहीं आ रहे, अल्लाह साडे अजीज़ो कारब नजर नहीं आ रहे। कोई कहेगा अल्लाह मेरा बाप नजर नहीं आ रहा, कोई कहेगा अल्लाह मेरा बेटा नजर नहीं आ रहा, मेरी बीवी नजर नहीं आ रही, मेरी माँ नजर नहीं आ रही, माँ कहेगी अल्लाह मेरी बेटी नजर नहीं आ रही, बेटी कहेगी अल्लाह मेरी माँ नजर नहीं आ रही। अल्लाह फरमानगे मेरे जन्नती नवाबो, ओए जन्नती शहजादियो, मकाम ते दो ही ने, एक जन्नत दी शक्ल अंदर, एक जहन्नम दी शक्ल अंदर। या जन्नत दे अंदर होणगे, अगर इत्थे नहीं होणगे फिर जहन्नम दे अंदर होणगे। ये कहणगे अल्लाह सोहणिया सानू इन्हां दे नाल मुलाकात करा दे, असीं इन्हां कोलों पूछिए ते सही तुहानू जहन्नम अंदर केड़ी चीज़ ले करके आई है, जहन्नम अंदर आने का सबब की बनया है। अल्लाह साडी इन्हां दे नाल मुलाकात करा दे, अनिल मुजरिमीन, इन्हां मुजरमां दे नाल साडी मुलाकात करा दिओ, असीं इन्हां कोलों पूछ लईए तुहानू जहन्नम अंदर केड़ी चीज़ ले करके आई है। ए जन्नती जहन्नमी, फिर इन्हां दा टकराव होएगा, इन्हां दी मुलाकात होएगी। ये कहणगे मा सलककुम फी सकर, ओए जहन्नमियो तुहानू जहन्नम अंदर केड़ी चीज़ ले करके आई है, किस वजह दे नाल जहन्नम अंदर आए हो। ओए चक एक हुंदा, वेड़ा एक हुंदा, गाँव एक हुंदा, इलाका एक हुंदा, अज की बन गया, क्यों जहन्नम दे अंदर आए हो, असी जन्नत अंदर तुसी जहन्नम अंदर। ये कहणगे रोंदे रोंदे कुरलांदे कुरलांदे हाई मार मार करके कहणगे, कालू लम नकु मिनल मुसल्लीन, कहणगे असी नमाजा नहीं सन पढ़िया कर दे। लोग नमाजा पढ़िया कर दे, हाँ 5 अजाना होंदियां सन, लेकिन असी कदे नमाज नहीं सी पढ़ी। जे कोई नमाज पढ़ने वाला टुर जाता असी उन्होंने मजाक करया करे, ओए मौलवी जा रहा है, ओए हुण ते नमाजी बन गया, कल गुनाह करता सी अजे नमाजी बन गया, बड़ा नमाजी बन गया, बड़ा बांगा बन गया, बड़ियां जाना देन लग गया, असी ते मजाक उड़ाया करते सी। ओहदे बदले दे अंदर अल्लाह ने अज सानू जहन्नम दे अंदर सुड़िया, ओदे बदले दे अंदर अल्लाह ने सानू जहन्नम अता की थी है। ए रोणगे कुरलानगे कहणगे कालो लम नकु मिनल मुसल्लीन, पहला साडा कसूर है वे असी नमाज नहीं सन पढ़िया करदे। इस वास्ते कहना दे लोगो दुनिया दे अंदर अपना खुद हिसाब कर लो। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा सुबह की नमाज पढ़दा है जोर तक जितने एदे गुनाह होणगे, जोर तक जदों एदी नमाज पढ़ी जाएगी नमाज नू अदा कर लेगा, अल्लाह फजर तो लेकर के जोर तलक सारे गुनाह माफ फरमा देंगे। फिर जोर तो लेकर के असर तलक, असर की नमाज पढ़िए दे गुनाह माफ, असर तो लेकर के मगरब तलक, मगरब की नमाज पढ़िए गुनाह माफ, मगरब तो लेके इशा तलक ये गुनाह माफ। फिर जनाब पूरी रात अल्लाह की इबादत के अंदर पूरी रात गुनाह माफ। अगर दुनिया के अंदर ये हिसाब किताब करते रहांगे, दुनिया के अंदर अपने गुनाहों बख्शवाते रहांगे, फिर कल क़यामत के दिन ये पछतावा नहीं होएगा, कल क़यामत के दिन फिर रोना नहीं पेगा। ये कहणगे साडा पहला कसूर है वे कालो लम नकु मिनल मुसल्लीन, असी नमाज़ां नहीं सन पढ़िया करदे, असी नमाज़ां तो बेरुखी कीती है, असी नमाज़ां नहीं सन पढ़िया करदे। दूसरा कसूर है वे वलम नकु नुतइमुल मिस्कीन, असी कदे मस्कीनां नूं खाना नहीं सी खिलाया।
لوگ کھلایا کر دے، لوگ مسکیناں دے خرچ کریا کر دے، لوگ اللہ دے راستے اندر خرچ کریا کر دے، لوگ صدقات و خیرات کریا کر دے، لیکن اسی یہ کولوں منہ موڑیا، اسی تے مذاق اڑایا کر رہے ہو لو جی دوسرے دن سپیکر چلیا ہوندا ہے لیاؤ جی صدقات کرو خیرات کرو لیاؤ جی صدقے کرو، لیکن اسی کدے صدقہ نہیں سی کیتا، مسکیناں یتیماں نو اسی کدے کھانا نہیں سی کھلایا۔ یہ دو گناہ اے ہو گئے۔ تیسرا گناہ وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ، اسی جناب انہاں لوگاں دے نال مل جایا کر دے جیڑے لوگ دین دا مذاق اڑایا کر دے، دینداراں دا مذاق اڑایا کر دے، اسی انہاں دے نال مل کر کے گلاں دے نال گلاں کریا کہ او واقعی انجدا ہے، او دیندار تے ہے، او واقعی انجدا ہے، او قرآن والا ہے، او واقعی انجدا ہے، اے دینداراں دا مذاق اڑایا کر دے۔ کہنے لگے ساڈا تیسرا جرم یہ ہے اسی جناب دینداراں دے بارے اپنی زبان درازی کریا کر دے، اس وجہ دے نال اللہ رب العالمین نے اج سانو جہنم دا ایندھن بنا چھڑیا۔ چوتھا قصور اے وے وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ، اسی قیامت دے دن نو جھٹلایا کر دے ساں۔ اسی دنیا دی زندگی گزار رہے، اسی سمجھیا بس دنیا ہی ہے، اے دے تو بعد کچھ نہیں ملے گا، بس مر جانا ہے، اللہ بھی جنت دین گے یا جہنم دین گے، جو بھی دین گے بس سانو منظور ہے، سانو گوارا ہے، جو بھی مل جائے گا۔ اسی تے کدے روزے سے جزا نو یاد ہی نہیں سی کیتا، اللہ دے عذاب نو کدے یاد ہی نہیں سی کیتا، اللہ دی یاد اندر اسی تے کدے رو کر کے نہیں سی دیکھیا، اللہ دے عذاب نو کدے اسی تے یاد کر کے نہیں دیکھیا۔ اس واسطے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگے یہ لوگ کہیں گے حتی اتانا الیقین، ایسے طرح کردیاں بے نمازی دی حالت اندر مسکیناں نو کھانا بھی نہیں سی کھلایا، ایسے طرح دین دا مذاق اڑاندیاں ایسے طرح روزے جزا نو جھٹلاندیاں حتی اتانا الیقین، حتی کہ سانو موت آ گئی، اسے حال اندر اسی مر گئے ہاں، ایسے حال اندر سانو تے توبہ کرن دا موقع نہیں ملیا، ایسے حال اندر موت آئی ہے، ایک مہلت نہیں ملی، ایک دن نہیں ملیا، ایک سیکنڈ نہیں ملی ہے، ایک منٹ نہیں ملی ہے، اسی رب نو یاد کر لیندے، لیکن انہاں بے عقلیاں نو انہاں بے شعوریاں نو کی پتا جس رب نے 100 سالہ زندگی عطا کی تھی ہجے بھی ٹائم نہیں ہے، جس رب نے 80 سالہ زندگی عطا کی تھی ہجے بھی ٹائم نہیں ہے، جس رب نے بچپن تو لیا کر کے بڑھاپے تک زندگی عطا کی تھی ہجے بھی ٹائم نہیں ہے، ہجے ٹائم دی گل نہیں بلکہ بد نصیبے دی بات ہے، اینی زندگی گزاری ہے اس تو بعد بھی ٹائم نہیں رہا، اس تو بعد بھی اللہ رب العالمین منان دا موقع نہ ملیا، اس واسطے کہنا دے لوگو اللہ رب العالمین فرماندے نے وَعِزَّتِ وَجَلَالِ لَا أَجْمَعُ وَلَا عَبْدِ خَوْفَيْنِ وَلَا أَمْنَيْنِ، فرمایا وَإِذَا خَافَنِي فِي الدُّنْيَا أَمِنْتُ يَوْمَ الْقِيَامَةِ، فرمایا کہنا دے لوگو اللہ رب العالمین دو خوف اور دو امن ایک بندے دے ہوتے ایک وقت اندر اے اللہ رب العالمین عطا نہیں کرن گے۔ فرمایا جڑا بندہ دنیا دے اندر اللہ رب العالمین دے کولوں ڈردا رہیا، اللہ فرماندے نے آمنتو یوم القیامہ، فرمایا کہ قیامت دے دن اس بندے نو میں امن دیاں گا، اس بندے نو میں عزتاں دے نال نوازاں گا۔ جڑا بندہ دنیا دے اندر اللہ رب العالمین دے کولوں ڈردا رہیا اونوں میں آخرت دے اندر نہیں ڈرانا، اونوں امن دیاں گا، اونوں خوشیاں دیاں گا، اونوں جنت دے اندر جنت دی شکل والے اونوں میں بدلے دیاں گا، حوراں دی شکل اندر انہوں میں بدلے دیاں گا۔ کیوں؟ وجہ کی ہے دنیا دے اندر اے بندہ ڈردا رہا، دنیا دے اندر میں رب العالمین دا ڈر اپنے دل دے اندر رکھیا۔ فرمایا دوسرا بندہ جیڑا بندہ دنیا دے اندر اللہ دے کولوں ڈریا نہ ایویں نہ ڈرو کر کے پھردا رہا، نماز پڑھ لئیے ٹھیک ہے، نہ پڑھی تاں بھی ٹھیک ہے، اللہ دا ذکر کر لیا ٹھیک ہے، نہ کیتا تاں بھی ٹھیک ہے، قرآن پڑھ لیا تاں بھی ٹھیک ہے، نہ پڑھیا تے تاں بھی ٹھیک ہے، نڈر بن کر کے رہا، بے باغ بن کر کے رہا، بے ڈریا بن کر کے رہا، کوئی ڈر نہیں ہے۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا
جدوں اللہ رب العالمین دی عدالت دے اندر آئے گا، اللہ فرماندے نے اس بندے نو اسی قیامت دے دن ڈراواں گے اپنے عذاباں دے کولوں، اپنی پکڑ دے کولوں، اپنی جہنم دے کولوں، جہنم دے عذاب دے دے کر کے فرمایا انہاں لوگاں نو اسی ڈراواں گے۔ کیوں؟ وجہ کی بنی ہے؟ اے دنیا دے اندر نڈر بن کر کے رہے سن، دنیا دی زندگی دے اندر کدے اللہ رب العالمین نو منایا نہیں، دنیا دی زندگی دے اندر کدے اللہ رب العالمین نو منایا نہیں۔ اوے دنیا والے ہو، اوے سمجھن والے ہو، اوے عقل شعور ہو، اللہ تواڈی زندگی دے اندر اللہ برکتاں دے نزول پیدا فرمائے، اللہ سانو پکا سچا نمازی بنائے۔ اے جڑیاں سی میتاں لے کر کے جانے ہاں اے تینوں نہیں دس رہیاں یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ اے قبراں جا کر کے دیکھ یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ جنہاں قبر اندر جان واسطے ڈرنے ہاں، رات دا اندھیرا ہوئے، رات دے اندھیرے اندر سانو جان نو ڈر لگدا ہے، اے قبراں تینوں دس رہیاں نے دنیا دے اندر جنی مرضی زندگی گزار لیں، دنیا دی زندگی دے اندر جنہ مرضی باغی بن کر کے رہ لیں، آخری وقت یہی ہے جتھے آ کر کے زندگی گزاریں گا، قیامت تلک جتھے آ کر کے زندگی گزاریں گا، آخری تیرا وقت ہی ہوئے گا۔ اس واسطے کہنا دے لوگو اللہ نے موقع عطا کیتا ہے، اس موقع دے کل فائدہ اٹھاؤ، اللہ نو راضی کرو، رب دے سامنے رو لو۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جہنمی اتنا رون گے جنہاں نے دنیا اندر نہیں رویا، جہنمی اینا رون گے فرمایا انہاں دے آنسواں اندر اگر کشتیاں چلائیاں جان کشتیاں چل پین گیاں لیکن انہاں دے آنسو ختم نہیں ہون گے۔ اوے دنیا اندر آنسو بہا لو، رب دے سامنے رو لو۔ رب فرماندے نے مینوں ایک واری آ کر کے کہو اوے زندگی دے آخری مراحل اندر میں رب دے در تے آ جا، میں رب تیری ساری زندگی دے گناہاں نوں معاف کر دیاں گا، ورنہ کل قیامت دا دن ہوئے گا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جہنم دے اندروں ایک بندے نو نکالیا جائے گا، اللہ رب العالمین دی عدالت دے اندر اے بندہ کر کے کھڑا ہو جائے گا، اللہ رب العالمین فرمان گے اوے میرے بندیا دنیا دی زندگی ایک بار میں تینوں دے دیاں، دنیا دے اندر بہت بڑا کچھ دے دیاں، کیا تو میری زید راہ اندر ایک خرچ کر دیں گا، پھر بدلے اندر میں رب تینوں جنت دے دیاں گا۔ اے بندہ کہے گا ہاں اللہ ہونی زندگی دے، ہونی دنیا دا سازو سامان دے، میں پہاڑاں دے پہاڑ سونے دے، زمین تو لے کر کے آسمان تلک سارے دا سارا مال و دولت میں تیرے راستے اندر خرچ کراواں۔ اللہ فرمان گے کذبتا تو جھوٹ بولنا ہے، دنیا دی زندگی عطا کیتی سی، دنیا اندر بڑا کچھ عطا کیتا سی، کدے خرچ کیتا سی میرے راستے اندر؟ مہینے گزر جاندے، سال گزر جاندے، جوڑ دے آنے سنبھال دے آنے، اوے او نہ لے جائے، او نہ منگ لے، او نہ لے جائے، اتھے نہ لگ جائے، اتھے خرچ نہ ہو جائے، اتھے کنجوسی کردا رہیا، ہن میں رب تینوں زندگی دیاں ہن خرچ کریں کذبتا نا اے نہیں ہو سکدا، زندگی نہیں مل سکتی، تو کدے نہیں خرچ کرنے والا بن سکدا۔ اوے جیڑا 100 سال دی زندگی اندر خرچ نہیں کر سکیا ہن کتے خرچ کرے گا؟ اللہ رب العالمین فرمان گے پکڑو اس ظالم نو، انہوں اوندے منہ کر کے جہنم دے اندر سڑ دے ہو۔ اس واسطے کہنا دے لوگو او وقت بڑا سخت ہوئے گا، او بڑا خوف ترین وقت ہوئے گا جیتے جناب اے پہاڑ درخت نظر نہیں آن گے، کوئی سایہ نظر نہیں آئے گا، کوئی سائبان نظر نہیں آئے گا، کوئی چھپن واسطے جگہ نظر نہیں آئے گی، کوئی پناہ دین واسطے کوئی بندہ نظر نہیں آئے گا۔ دنیا دے اندر بڑے تو بڑا کوئی جناب خیر خواہ نہیں بنے گا، ایک اللہ رب العالمین دی ذات ہوئے گی جنہاں نے اللہ رب العالمین دے نال اپنا رابطہ بنایا، جنہاں نے اللہ رب العالمین دے نال اپنا رابطہ بنا لیا، اللہ دی قسم کل قیامت دا دن ہوئے گا، اے لوگانو کوئی خوف ہی نہیں ہوئے گا، بالکل بے خوف ہون گے۔ کیوں؟ انہوں نے دنیا دی زندگی دے اندر اللہ رب العالمین راضی کیتا، دنیا دی زندگی دے اندر اللہ رب العالمین دے نال رہ کر کے اللہ رب العالمین دی یاد دے اندر اپنی زندگی دا وقت گزاریا ہے۔ دنیا دے اندر ہی حساب لگا لو، ہر بندہ سوچ سکتا ہے دنیا دیاں نوکریاں لین واسطے، دنیا دیاں بڑیاں تو بڑیاں کتاباں بچے پڑھا رہے ہیں، دنیا دیاں نوکریاں لین واسطے بچیاں نو جناب دن رات پڑھا رہے ہیں، کتے کالج اندر، کتے یونیورسٹیز دے اندر، کتے جناب بڑے تو بڑیاں یونیورسٹی
یونیورسٹیاں دے اندر دنیا دیا کتاباں پڑھا رہے ہیں. بچہ جوان ہوئے گا کوئی نہ کوئی نوکری دے اتے فائز ہو جائے گا. بچہ جوان ہوئے گا ایدی شادی کرنی ہے, اے اخراجات کتوں پورے کرے گا؟ اے کتاباں تے پڑھا لیاں, لیکن کہنا دے لوگو اس جنت اندر جان واسطے, جنت دے داخلے واسطے رب دے قرآن والی کتاب نہ پڑھی. نہیں پڑھیا تے قرآن نے پڑھیا, نہیں پڑھیا تے رب دے فرمان نہیں پڑھیا. دنیا دیا کتاباں پڑھ دے رہے جو دنیا دیا نوکریاں لین واسطے, لیکن نہیں پڑھیا تے قرآن نہیں پڑھیا. جنت اندر جان واسطے اس قرآن نہیں پڑھیا. کدے دل اندر خوف نہیں آیا, کدے سوچیا ہے او یار اللہ نے اس قرآن اندر میرے واسطے کی بیان فرمایا؟ دنیا دیا کتاباں سی پڑھنے ہیں, فلانے حکمران نے کی بیان فرمایا, فلانے ٹیچر نے کی بیان فرمایا. کدے اللہ دی کتاب نو پڑھیا کر اللہ نے تیرے واسطے کی بیان فرمایا. اس کتاب نو پڑھیا کر اللہ نے کتے جہنم دے تذکرے کیتے, کتے قبر دے عذاباں دے تذکرے کیتے, کتے جنت دے تذکرے کیتے. اس کتاب نو پڑھ تیری دنیا روشن ہو جائے گی. اور اللہ محفوظ فرمائے اج کل جس طرح دے حالات چل رہے ہیں بہت سنگین حالات نے, اپنے آپ کو کور کرنا بڑا مشکل ہے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت دے قریب اس طرح دے حالات آ جان گے. فرمایا او بندہ اپنے ایمان نو بچائے گا جیڑا بھیڑاں بکریاں دا چرواہا ہوئے گا, صبح تو لے کر کے اپنی بھیڑاں نو چھوڑے گا, پھر پہاڑاں اندر پورا دن گزارے گا, شام نو پھر واپس مڑے گا. فرمایا او بندہ اپنے ایمان نو بچا لے گا, ورنہ ہور دا ایمان بچانا او بڑا مشکل ہے. لوگو انہاں حالات اندر اپنے آپ نو نمازی بنانا بڑا مشکل ہے, لیکن جڑا بنا گیا او تر گیا. اپنے آپ نو دیندار بنانا بڑا مشکل ہے, لیکن جنہیں بنا لیا او تر گیا. اوے جنہیں اپنے آپ نو دین اندر لے آندا او تر گیا. اسی کھلے شریعام پہ رب دیاں نافرمانیاں کرنے ہاں. کل قیامت دا دن ہوئے گا, اللہ نو کی جا کر کے منہ دکھانا ہے. آدم علیہ السلام تو لے کر کے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلک سارے انبیاء ہون گے تے سارے سامنے نبیاں سامنے جدو جانا ہے, نبیاں دے چہرے اتے داڑیاں ہون گیاں تے امت محمدی آئے گیاں خسریاں دی شکل اندر. داڑیاں نہیں نے, چہرے بگاڑ رہے نے. پیغمبر فرمان گے اے میری امت ہے جنہوں نے اپنے چہرے اندر ستیہ ناس کیتے رہے, داڑیاں نو کٹ کٹ کے گٹر اندر سٹ دے رہے, میری سنتیاں نافرمانیاں کر کے آئے نے. اے رب انہوں کس طرح معاف فرمائے گا, رب انہوں کس طرح دیکھنا پسند کرے گا؟ اس واسطے جنی زندگی رہ گئی ہے اس زندگی اندر, ہاں کوئی نوجوان ہے نا میں داڑھی رکھا ہوں میری شادی کتوں ہوئے گی, میں تو کوئی کڑی نہیں دے گا. اے جو مولوی ہے اے دے منہ دے اتنے داڑھی ہے اسی انہوں کڑی نہیں دینی. نہیں, پختہ یقین دے نال اپنے چہرے دے اتنے داڑھی سجاؤ. واللہ چہرہ یو ہے جدے اتنے داڑھی لگ دے تے شیراں ورگے چہرے اللہ نے روب بنایا ہے, اللہ نے عزت وقار عطا کیتا ہے. اس داڑھی دے نال انہوں چہرے تے سجاؤ, رب عزت عطا کر دے گا. دعا ہے اللہ سن سیمان اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.